الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم صلی علی محمد الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات اللہم صلی علی محمد سید العرب والعجم مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین رسول ذات ملک صلوات صلی علی محمد صاحب تاج والمیراج سیدنا و نبینا و شفیعنا وبالقاسم محمد صلوات اللہم صلی علی محمد دعا ہے مالک اللہ سے عظیم عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرما حاضرین دا ٹرا ہے میرے مالک اپنی بارگاہ وچ قبول فرما بانیان دے میرے مالک عزت رزق اور بخت وچ مزید اضافہ فرما انہاں دے مرحومین دے میرے مالک درجات بلند فرما اس نگری نو اس بارگاہ نو اس مسجد نو میرے مالک تا آمد امام سلامت فرما بیمار ہے میرے مالک تو کوئی شفا عطا فرما بے اولاد مومنین نو میرے مالک جیون والے ماتمی بیٹے عطا فرما حاضرین مجلس دیاں میرے مالک زندگیاں دراز فرما دلی حاجات پوریاں فرما آج دی پاک مجلس آج دی پاک ذکر نو میرے مالک اپنی بارگاہ وچ قبول فرما لکھاں دعاواں دی ہکا دعا ہے میرے مالک ساڈے پردے والے وارث امام دا جلدی ظہور فرما دعاواں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات اللہم صلی علی محمد نہایتی واجب الاحترام شیعہ سنی صاحبان کوئی ذاکر نہیں کوئی ذاکری دعویٰ نہیں ایک طالب علم دی حیثیت دے نال میں جناب دے سامنے حاضری خدمت ہاں تو ایک طالب علم دی حیثیت دے نال میں جناب نو اپنا سبق سناونا چاہنا اجازت ہے جی ذکر پاک دا آغاز کریے اج دی پاک مجلس وچ اج دی پاک ذکر وچ دو چار عزت دے جملے دو چار فضیلت دے نقطے لاہور والی ملکہ دی سین دی عزت آکھنا چاہنا اس میری پاک سین دا نام ہے رقیہ توجہ ہے صاحبان جڑیاں گلاں دو چار میں کرساں شام تک کسے نہیں کرنی ممبر تے دعوے اس میری لاہور علی ملکہ سین دا نام ہے رقیہ نام کہیں رکھیا امیر المومنین علی علیہ السلام نے بیٹی دا نام رکھیا رقیہ سین دا نام دا پہلا معنی ہے بلندی توجہ ہے صاحبان میری سین دے نام دا پہلا معنی ہے بلندی نام کہیں رکھیا علی دا معنی بلند شیعہ سنی بھائیوں میں اس سین دی کیا بلندی بیان کراں جن علی بلند آکھے تہاڈی زندگی ہوئے میں بسم اللہ کراں اس سین نو میں کتنا بلند آکھاں جن علی بلند آکھے توجہ ہے صاحبان اس میری سین دے نام دا دوسرا معنی ہے بغیر کسی سہارے کے عالم بالا کی طرف جانا بیٹھے ہو بسم اللہ کرا اس میری سین دے نام دا دوسرا معنی ہے بغیر کسی سہارے کے عالم بالا کی طرف جانا جن سہارے دی لوڑ نہ ہوئے جڑا بغیر سہارے دے عالم بالا کی طرف جانا شیعہ سنی بھائیوں میں آدھا ان سہارے دی کیڑی لوڑ ہے جن دے بھرا دنا عباس ہوئے بولے آئے بسم اللہ کرا ان سہارے دی کیڑی لوڑ ہے جن دے بھرا دنا عباس ہوئے توجہ ہے صاحبان
تیسرا میری سین دے نام دا معنی ہے درود ورد وظیفہ. بیٹھے ہو ٹر گئے ہو. تیسرا میری سین دے نام دا معنی ہے درود ورد وظیفہ. درود ورد وظیفہ. مولا نے بیٹی دا نام رقیہ رکھے زمانے تے اعلان کر دیتا اگر میری بیٹی دے نام دا ورد کیتا جاوے تو کم از کم موت ٹل سکتی ہے. تھوڑی زندگی ہوئے میں بسم اللہ کراں. اگر میری بیٹی دے نام دا ورد کیتا جاوے تو کم از کم موت ٹل سکتی ہے. توجہ ہے صاحبان. اگلا میں نہ دسی سین دے نام دا. اگلا میری سین رقیہ سلام اللہ علیہ میری پاک سین دے نام دا میں نہیں ہے تعویز. بیٹھے ہو ٹر گئے ہو. اگلا میری سین دے نام دا میں نہیں ہے تعویز. تعویز کہنا دن میں تو ایک جملے ہی سمجھا دے ماں. آؤ بسم اللہ. مولا سردار صاحب نے صحت کلی عطا فرماوے. تعویز کہنا دن یاد رکھے جتنا پاک سین کسی مرد برابر نہیں ہے. جتنی بھی عزتدار ہوئے پاک دامنو ہوئے بڑے تو بڑے گھرانے نال تعلق ہوئے جتنی بھی عزتدار ہوتی علی دے برابر پاک سین مولا علی دے برابر کس مرد دے برابر. تلوار جنگ دے میدان اچ مولا علی دی چل رہی ہے تے جبرائیل نعرہ مار کے پیادہ لا فتح الا علی. ذوالفقار جیسی تلوار کوئی نہیں علی جیسا مرد کوئی نہیں. بولو علی آلیوں. علی جیسا مرد کوئی نہیں. ایسے مرد برابر سیدہ. توجہ ہے صاحبان. ایسے مرد مجاہد برابر ہے سیدہ محمد دی بیٹی علی دے برابر. اجے گل دنیا نے سنی آئی پھر کچھ عرصے دے بعد اعلان ہوئے اللہ نے علی نو ایک بیٹی عطا کی تھی عالیہ جڑی حسین جیسے مرد برابر. بولو میں بسم اللہ کراں. عالیہ سلام اللہ علیہا جڑی حسین جیسے مرد برابر. اجے زمانے گل نہیں بھلی یا پھر کچھ عرصے دے بعد زمانے تے اعلان ہوئے اللہ نے علی نو ایک اور بیٹی عطا کی تھی رقیہ جڑی عباس جیسے مرد برابر. بولو غازی دے نوکر. رقیہ جڑی عباس جیسے مرد برابر. عباس کون ان کیڑی عزت دے مالک ان کیڑی فضیلت دے مالک ان. مولا علی علیہ السلام نے فرمایا کہ عباس ایک امام نہیں باقی جو میں علی ہاں او عباس ہے. بولو کچھ نہیں ہوندہ. عباس ایک امام نہیں باقی جو میں علی ہاں او عباس ہے. عباس نو علی علی آکھ رہن. توجہ ہے صاحبان. علی آکھ رہن علی ہی فرما رہن کہ عباس علی ہے. شیعہ سنی بھائیوں پھر پتہ لگ گیا معلوم ہو گیا کہ عباس بغیر پردے دے علی ہے رقیہ برکے چلی ہے. بولو سین دی عزت. رقیہ بغیر عباس پردے چلی ہے. عباس پردے تو بغیر علی ہیں. سین رقیہ پردے چلی ہے. علی فرما رہے ہیں کہ عباس ایک امام نہیں باقی جو میں علی ہاں او عباس ہے. عباس جو میں علی ہاں او عباس ہے. علی فرما رہے ہیں کہ عباس علی ہے. شیعہ سنی بھائیوں پھر پتہ لگ گیا جتنا بڑا باب الحوائج عباس ہے اتنی بڑی باب الحوائج رقیہ بنت علی ہے. بسم اللہ کریں. تھوڑی زندگی ہوئے دو چار جملے اور سینی کی عزت پڑھیے جی. وہ اتنا ہی بن رہے جناب. یاد رکھیا ہے جناب سیدہ دے نام دے عدد 9. سبدار جی مولا تھوڑی زندگی دراز فرماوے. وڈی سین پاک دے نام دے عدد 9 تاریخ یا وڈی سین دے نام دے عدد 9 ہیں یا رقیہ بنت علی دے عدد 9 ہیں یا وڈی سین دے نام دے عدد 9 ہیں یا لاہور علی ملکہ دے سین دے نام دے عدد 9 ہیں. تو پھر میں گل کرن دا حق تک رکھدا کہ اللہ دی وحدانیت دی پہلی مظہر دا نام بطول ہے آخری مظہر دا نام رقیہ ہے. بولو جے بول سکتے ہو سین دی عزت تے. اللہ دی وحدانیت دی پہلی مظہر دا نام بطول ہے آخری مظہر دا نام رقیہ ہے. آخری جملہ فضیلت دا رقیہ. رقیہ حرف کتنے ہیں؟ 4. کیڑے کیڑے؟ رے کاف یہ اور ہے. بیٹھے ہو ٹر گئے ہو. رقیہ کتنے حرف ہیں؟ رے کاف یہ اور ہے. یاد رکھیا ہے رے نال جتنی ابھی قرآن دیاں حرف بن دیں قرآن دیاں آیتاں بن دیاں جڑے سین دے نائچ حرف نہ انہاں حرفاں نال جتنیاں قرآن دیاں صورتاں شروع ہوندیاں جڑا اثر انہاں صورتاں چے او بی بی دے نائچ. کیا بات ہے. میں بسم اللہ کراں. آخری بندے تک ہاتھ چاہو بھئی سارے. یا علی حق دا ولی جڑے اثر انہاں قرآن دیاں صورتاں چے او میری سین دے پاک نائچ. تو میں دساں بھی قرآن دیاں کیڑیاں کیڑیاں صورتاں سین دے نام دے حرف نال بن دیاں. رے نال قرآن دیاں 3 صورتاں. کاف نال قرآن دیاں 7 صورتاں. یہ نال قرآن دیاں 3 صورتاں.
ہے نال پھر قرآن دیاں 2 سورتاں کل ہو گئیاں 15 سورتاں بیٹھے ہو ڈر گئے ہو کل ہو گئیاں 15 سورتاں میں تو قرآن دیاں 15 سورتاں گن کے دساں رے نال قرآن دیاں 3 سورتاں سورہ رعد سورہ روم سورہ رحمان سورہ رعد میں آکھیا بے شام تاکہ جملے کسے نہیں آکھنے مجلس سے سورہ رعد رے نال قرآن دیاں 3 سورتاں سورہ رعد سورہ روم سورہ رحمان کاف نال قرآن دے 7 سورہ سورہ کاف سورہ قلم سورہ کوثر سورہ قدر سورہ قریش سورہ کاریہ سورہ قیامت یہ نال قرآن دیاں 3 سورتاں سورہ یاسین سورہ یوسف سورہ یونس ہے نال قرآن دیاں 2 سورتاں سورہ ہود اور سورہ حمزہ انولیہ لیا میں قرآن دی قسم ہے اللہ نہ کرے گا آج دو بعد کوئی مشکل بن جاوے کوئی پریشانی بن جاوے کوئی مصیبت آ جاوے نیلے لیا ایک بار قرآن دیاں 15 سورتاں پڑھ کے دعا مانگ لو تواڈی مرضی یا ایک ویری یا رقیہ کے دعا مانگ لو تواڈی مرضی آخری بندے تک ہاتھ چاہو یا علی حق دا ولی قرآن دیاں 15 سورتاں پڑھ کے دعا مانگ لو تو تواڈی مرضی یا ایک ویری یا رقیہ کے دعا مانگ لو تواڈی مرضی ایڈی عزت دی مالک علی دی دھی ایو سین بازار اچ رول گئی بسم اللہ کراں ماتمی عزدارو 13 محرم مٹی تے بہ کے روون والے سادات و مومنین حصہ بھائی پڑھدے پیان تو میری مرضی ہے کہ اج دی مجلس سے تو میں غریب دا لہن سناواں میں بسم اللہ کراں جڑے گھروں روون دی نیت تے آیو 1951 زخماں دا زخمی حسین بسم اللہ کراں جندے مذہب وچ ماتم جائزے ہائے بابا جی تواڈے واسطے چے ہائے ضرور کرے آئے 1951 زخماں دا زخمی حسین کربلا دی گرم زمین نو ماں زہرا دی جھولی سمجھ کے لے بیٹھے میں صدقے ہوں میں بسم اللہ کراں ماں زہرا دی جھولی سمجھ کے لے بیٹھے عزدارو 17ویں قدم تے ذوالجناح نو پتہ لگے جو اکبر دا بابا میری زین تو لے گئے میں بسم اللہ کراں 17ویں قدم تے مرتجز نو پتہ لگے جو غریب میری زین تو لے گئے جتھے پتہ لگے ماتمی جوانوں رکیا کیویں تاریخ آدھی اگلیاں گوڑیاں زمین نہیں ساٹ کے رکیا ہے میں بسم اللہ کراں اگلیاں گوڑیاں زمین نہیں سٹیاں جنہ قدماں تے جھڑیاں انہاں ہی قدماں تے اٹھیا ہے نیلے آلیا میں نے امام حسین دی غربت دی قسم ہے جتھے جھڑیاں پھر رٹھیا ہے پھر جھڑیاں پھر رٹھیا ہے جدہ تیسری بار مرتجز اٹھیا ہے نہ اپنا کوئی حساب نس کیتا میرے کتنے جوڑ ترٹ گئے میں بسم اللہ کراں میں بہناں دے پردے قربان کراں اپنا کوئی حساب نس کیتا میرے کتنے جوڑ ترٹ گئے جتھے لتھا بیٹھا ہی نہ غریب اپنا زخمی منہ غریب دے زخمی پیراں تے رکھ کے آدھے اکبر دا بابا ہی گل دا جواب تا دے آپ لتھے ہو یا میری کوئی غلطی ہے صدقے جاواں میں بسم اللہ کراں مولا تواڈی زندگی دراز فرماوے انشاءاللہ تواڈیاں دھیاں دے پردے سلامت ہوویں آپ لتھے ہو یا میری کوئی غلطی ہے سیدہ دے نروا میں غریب لانا ہی تھائیاں اے او جائے جتے ساری رات میری ماں زہرا والا نال بہاریاں اللہ مان بھائی میں بسم اللہ کراں تے رو رو کے آدھیے لوگو میرے غریب دے لہن دے ہو جائے میں بسم اللہ کراں ماتمی عزدارو اتنا کربلا اچ ماریا نے میں آدھاں سوار بھی تسا سواری بھی تسی سوار بھی زخمی سواری بھی زخمی مٹی تے بے کروان والے سادات و مومنین نہ کوئی سوار دے چھڑاون والا ہائے میں بسم اللہ کراں میں صدقے ہواں نہ کوئی سوار دے چھڑاون والا تے نہ کوئی سواری دے چھڑاون والا جیڑا تیر مظلوم نو لگیا تاریخ دی یا ما حسبی اللہ کیا یا مرتجز حسبی اللہ اللہ مان میں بسم اللہ کراں عمر سعد 9 لاکھ اعلان کیتا بغیر گھوڑا حسین دے نیڑے رہا پھر گرم ہوا دی جرت نہیں جو غریب دے نیڑے جاوے اے ظالم فوج اعلان کر کے آدھے انہوں اتنے تیر مارو ان اتنے نیزے مارو ان اتنے پتھر مارو اے غریب نو آپ پہ چھوڑ کے ٹر جاوے عزدارو بس اعلان کرن دی دے رہی 9 لاکھ کوئی مرتجز نو تیر مرندے کوئی نیزہ مرندے کوئی تلوار مرندے اتنا ماریا نے حسین مظلوم دی سواری نو جدہ امام دے نیڑے آ لگے نا امام حسین اپنی سواری تے نگاہ پئیے
تے سواری آلے پاسے وے کیا دن مرتجز کیویں پہ نبدی آئی شالا بسم اللہ کرن شیعہ نہ ہوئے جندی ہائے نہ نکلے اپنی زبان چادے تیری ماں دی قسم ہے انہا میں بڑا ہی مارے ہے مولا انہا میں اتنا مارے ہے میرے جسم دے جوڑ ترٹ گئے اللہ مان میں بسم اللہ کرا میں نو کرا بابا میں ہزار میری آنکھاں انہا اتنا مارے ہے میرے جسم دے جوڑ ترٹ گئے عزدارو امام دے سامنے آ کے آدھے مولا بھاویں میں جتنا بھی زخمیاں بھاویں میں جتنا بھی تساں مولا میں لیندہ پاسا ایک وار اوکھا تے بھاویں سوکھا میری زین تے چاڑا جڑے رومن آئے ہو توڑی ہائے نکل ویسی سید آدھے کن لے وینے اپنی زبان چاہدہ جتو 28 رجب چڑھایا ہا بسم اللہ کران سید آدھے حسن دی قبر تے لے ویسے ہاں مولا میں تن حسن دی قبر تے لے ویسا سید آدھے تو جو حسن دی قبر تے لے ویسے میرا بھرا رو کیا کسی حسین آپ آگئے ہیں میریاں بہنوں 9 لاکھ چکلہ چھوڑ آیا ہے اللہ مان میں بسم اللہ کران مولا توڑی آہو بکا قبول فرماوے مولا توڑیاں دھیاں دے پردے سلامت فرماوے آپ آگئے ہیں میریاں بہنوں 9 لاکھ چکلہ چھوڑ آئے ہیں آدھے مولا ایک وار میں پاسا لیندہ ایک وار میری زین تے چاڑا غریب ٹھڈا سا بھر کے آدھے نہ رو آ جائیں ویلے دا میرا غازی لتھے نا میری کمر ترٹ گئی ہے میں صدقے ہوا میں بسم اللہ کرا آدھے مولا بھاویں میرے پاس تیر لگے ہوئے مولا ایک وار میں کربلا دی گرم زمین تے پاسا لیندہ مولا ایک وار کوشش کر کے میری زین تے چاڑا سیدہ دے نروا جائیں ویلے دا میرا اکبر لتھے نا میری دید موک گئی ہے میں بسم اللہ کرا ماتمی عزدارو غریب فرمایا ٹر جا میں غریب تیرے تے راضیاں اپنی زبان چادے کیویں چھوڑ کے منجان نہیں بھولدا چادر تے جو میں بسم اللہ کرا جڑے بزرگ بیٹھے ہو سمجھ گئے ہو بسم اللہ کرا امام فرمایا مرتجز کیڑی چادر تے گیڑے جو اپنی زبان چادے مولا یاد کرو مدینہ محمد دہا مولا توڑا ہی بچپنا میرا ہی بچپنا توڑا بابا لی میری واگ ناپ کے توڑے گھر لے آیا توڑیاں دوویں بہناں سجے تے کھبے کھلوتیاں توڑی ماں زہرا حجرے چ گئیا چادر تطہیر جو لے آیا بسم اللہ کرا میں نے جو کھوا کیا دیئے کوڑا کچھ منگا خالی تنہ والے سے جندے مذہب اچ ماتم جائزے میں آکے بی بی میں نو کرا اس ویلے توڑی ماں رو کیا دیئے منگ دیئے کجاں دداں زخمی ہوئے نا وات کلے آنا چھوڑے اپنی زبان چاہدے ہون کیویں چھوڑا توڑیاں بھینی باہرہ ویسے اللہ مان بھائی میں بسم اللہ کرا ماتمی عزدارو مولا توڑی آہو بکا قبول فرماوے آدھے مولا میں کیویں چھوڑا توڑیاں دھیاں باہر آویسن سید آدھے جی وقت یادی تو جا میں غریب تیرے نال وعدہ کریں دا قیامت تک میری یاد نال تیری یاد راسی آدھے مولا سمجھ نہیں آئی سید آدھے جا میں غریب تیرے نال وعدہ کریں دا قیامت تک منتا میری دھی دیاں پڑھی سن شبی تیری برآمد ہو سی بسم اللہ کرا آدھے مولا کوئی ہور نشانی سید آدھے جا میں غریب تیرے نال وعدہ کریں دا میری نسل دیاں او سیزادیاں دامی دا دیں ہو سی سراں تو چادرہ لتھی ہوئیاں ہو سین پیرانچ نہ لین کوئی نہ ہو سی تیریاں واگا ناپ کیا کسین دسا دامی آلے دیں کتنے مارن آلے آئین کیویں آدھی آئی نا مارو میرا تسا باوے میں بسم اللہ کرا آدھے مولا کوئی ہور نشانی ماتمی جوانوں مقدمین تھی فرمیندیاں امام حسین نے پیشانی اپنی تو خون لیے عزدارو گھوڑی دی پیشانی تے غریب لکھ کے آدھین آلیا باہر نامے میڈا اوکھا ویلے تو وڈی پردادار میں بسم اللہ کراں غریب بسم اللہ کراں امام فرمایا گھوڑا ہے میری تلوار اے میری دستار ونج میری بہن نو دیویں ماتمی عزدارو گھوڑا خیام آلے پاس ٹرے ہے ادو مریم کربلا تسکین شبیر روح غیرت او مٹی تے بے کے ہائے کرنا لے ماتمی عزدارو میری سین سکینہ سلام اللہ علیہا پھپھی آلیہ دے سامنے آکے نکے نکے ہاتھ بان کے آدھی اماں جے توں آکھیں تو میں مقتل اچ بابے نو ملن ویندیاں او شیعہ سنی بھائیوں میری سین آدھی سکینہ نا وانج گھوڑے نال گھوڑے نیزے نال نیزے تلوار نال تلوار قاتل نال قاتل میری سین تڑپ کیا دی اماں 19 ماہ رمضانہ کوفے دا شہرہ جبرائیل اعلان کیتا لوگو علی نو ضرب لگ گئی ہے
अम्मा तुसां त्रेवे धियां ली दियां बुरके सर ते पा के दरवाजे आले पासे क्यों गईयां हावे। मेरी सैन आदि सकीना मैं किवें न वंजा हा, मेरे अली जै बाबे नू ज़रब लगिया। मेरी सैन आलिया सैन दोवे कि आदि अम्मा मारन आली हिक्का ते ज़रब भी हिक्का। मैं उस गरीब नू मिलन वेंदियां जन 9 लाख वदा मरेंदे। मैं बिस्मिल्लाह करा शाला थोड़ियां धियां दे परदे सलामत होवें। मैं उस गरीब नू मिलन वेंदियां जन 9 लाख वदा मरेंदे। मातमी अज़ादारो मेरी सैन आदि मासूमा क्या वंज करे से। मेरी सैन फुफी दोवे कि आदि अम्मा हिक त मिट्टी लै वैसा मेरा बाबा 3 दियां दा तसे, हिक त मेरा बाबा तयम्मुम करके पढ़सी नमाज ते नाले जेड़ा कातिल भी मेरे बाबे नू मारे ना सी ना, मैं निके निके हाथ बन के आखसा ना मार लाजे तो बाद आपे मर वैसी। मैं बिस्मिल्लाह करा जै छुड़ावना हा उंदे बाजू कलम हो गए। अल्लाह मान भाई मैं बिस्मिल्लाह करा बस वैन दे करीब आ गया। मातमी अज़ादारो इदो मेरी सैन टुर पई, तुरदी होई अज़ादारो कि शामी ते मेरी सैन दी निगाह पई। ओ मातमी अज़ादारो तोड़ी इज्जत दी कसम है, मेरी सैन ने निके निके हाथ बंदे। मेरी सैन होले होले आदि कि थाई मैं उजड़ी दा बाबा घोड़े तो लांदा डिठई। अज़ादारो मैंने इमाम हुसैन दी गुरबत दी कसम है, ज़ालिम आदे बच्ची तू कहंदी धीए। मेरी सैन आदि मैं उस गरीब दी धियां जन 9 लाख वदा मरेंदे। मैं बिस्मिल्लाह करा उस मजलूम दी मैं धियां जन 9 लाख वदा मरेंदे। मातमी अज़ादारो इथाई मैं तोड़े समझावन कान एक मिसाल दे जावां। ऐ शामिल इस मकाम ते मजलिस जो मुके तुसी बारगाह तो बाहर जाओ ते बारगाह दे दरवाजे ते कोई 4-5 साल दी बच्ची तो आखे भी मैं मां नाल मैं मजलिस सुनन आई हाँ, मजलिस मुकीए रश ढेरे तो मैं मां तो निखड़ गई हाँ। जे कलमा मुहम्मद पढ़दा तो मैंने मेरे घर दा राह दस या मैंने मेरी मां नाल मिला। एक गल दा मैंने जवाब दियो तू बच्ची नू राह दसे से या तमाचा मरे से। बिस्मिल्लाह करा मौला तोड़ी हाय कबूल फरमावे। तुसी बच्चू बिस्मिल्लाह करा तू बच्ची नू राह दसे से या तमाचा मरे से। अज़ादारो मेरी सैन आदि है मैं हुसैन दी धियां जालिम ने जुल्म दी कलम चाहिए। मैं सैयद नहीं मैं उम्तियां मेरी ज़बान नू ताकत नहीं मैं बीबी दी गुरबत पढ़ा। मैं आदा कलम दी नोक इतनी तेज आ स्याही कागज तो बाहर आ गई है। मातमी अज़ादारो जिमें मेरी सैन जमीन ते झड़िए उठिए ते निके निके हाथ बन के आदिए मार तले आई हुण त दसा मेरा बाबा केड़ी जा ते लथे। मैं सदके आवां हुण त दसा मेरा बाबा केड़ी जा ते लथे। खुदा दरजात बुलंद फरमावे शहीद मिल्लत जाफरिया अलामा नासिर अब्बास मुल्तान आले दे बेशक उन्हां दे दरजात बुलंद सैन दे कदमां च उत्थे ए रो के फरमांदे ने इत्थे जुमला पढ़दे होंदे जिदा मेरी सैन आख्या ना दस ते सही मेरा बाबा केड़ी जा ते लथे। अलामा रो के पढ़दे होंदे जालिम ने कि लोहे दा तीर चाया। मैं बिस्मिल्लाह करा तीर नु कमान च पाया गरीब दी गर्दन दा मातमी अज़ादारो जालिम ने छाना लिया तीर मार के आदे जिदे तीर जावी ना उदाई टिब्बे दी गेड़ नाल बाबा नमाज पे पढ़दई। मातमी अज़ादारो मैं आदा रांदा अगे अगे तीरे पिछे असगर दी हमशीरे। शाला शिया न होवे जंदी 70 ते हाय न निकले। अज़ादारो अगे अगे तीरे पिछे असगर दी हमशीरे। तीर जाके गरीब नू इतला दिती है हुसैन सर चा धी मिलन आ गई। अल्लाह मान मैं बिस्मिल्लाह करा मौला तुन शिफा अता फरमावे। गरीब सर चा धी मिलन आ गई। मातमी अज़ादारो जिवें तीर इतला दिती मेरे इमाम नू गरीब सजदे चू सर चाया। इथाई मैं एक होर गुरबत जुमला दा गरीब सजदे चू सर चाया। माँ ज़हरा तो बाद वत कोई वेड़े च मस्तूर जख्मी नजर आईए। अज़ादारो जड़ा अकबर दी बरछी ते नहीं बोलिया जड़ा कासिम दे टुकड़ियां ते नहीं बोलिया अब्बास ते बाजुआं ते नहीं बोलिया। गरीब दा बेवस सा निकले आसमान वाले पासे मुंह करके आदे अल्लाह हुण त दीन बच वैसी। अल्लाह जन पहले मारिया ने मैं गरीब दे पुत्रां जन हुण आ मारिया ने मैं गरीब दी धीए। गरीब आदिन ओ जाने ए रोल के मर गई। शाला तेरी तौहीद बच पवे शाला तेरे नबियां दी मेहनत बच पवे। मातमियों गरीब धी नाल नहीं बोले जिवें मेरे इमाम धी नाल नहीं बोले। मेरी सैन मातमी अज़ादारो वापस मुड़िए ते हक्कल मार के आदि दादी फिजा मैन ले जा इन अकबर दी मौत खा गई। मैं बिस्मिल्लाह करा मैन ले जा इन पुत्रां दी मौत खा गई है।
ماتمی عزادارو دھی واپس مڑیے، میں ادھا دھی واپس نہیں مڑی، اللہ دی کائنات دا نظام حل گیا ہے۔ عزادارو میری سین نے پہلا قدم چایا، شہدائے کربلا دیاں مقتل اچ لاشاں تڑپ گئیاں۔ میری سین نے دوجا قدم چایا، عزادارو فرات دیاں مچھلیاں تڑپ تڑپ کے باہر آ گئیاں۔ عزادارو اجی اگلا قدم میری سین پہ چیندی آئی یا حیوانہ دیاں گوڑیاں زمین اچ لگیاں۔ عزادارہ جے میری سین اگلا قدم پہ چیندی آئی یا جبرائیل نے تاج لہا کے حسین دے قدمہ تے رکھے، ہولے ہولے آواز پیان دیے، شبیر اللہ پیادہ ہون بس کار میں راضیاں۔ اللہ مان میں بسم اللہ کراں جوانو، جبریل رو کیا دے حسین اللہ پیادہ ہون بس کار، میڈیاں ہوران دے وال کھل گئن، میرے ملائکہ بے چین منت لا، ایک وار دھینو واپس بلا، رونا لے آجی میں جبریل دے آکھن دی دیرا، سیدادہ میرے ماں ویندی ہوئی دھیا لے پاسے بائیں ودھائیاں، ہولے ہولے آواز پیان دیے، والا لازے دا مہمان صدیں دی، سیدہ دے والا میں آ، میری شام دی قیدن سکینہ، سیدہ دے والا میں آ، میری گھوڑیاں نال بھجنا لی سکینہ، سیدہ دے والا میں آ، میری شمر دے تماچے جھلن، واہ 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 بسم اللہ کرا میں نو کراں شالہ توڑیاں دھیاں دے پردے سلامت رونا لیا پیو دے صدن دی دیر آئی، میری سینی میں آئیے جوانو جی میں جھک دو پانی آندے، آکے میری سین رونا لیا بابے دے گالے چبائی پائیاں، میں آدران آجے پیو دے دھی رونا لیا، راج کے ملے کوئی نہ یا کان دے پچھو شمار کمینہ، رونا لیا کلا نہیں پیاندہ توڑی ذاتی قسمیں، خنجر نونگل تے چاڑ کے چکر دیندہ دے، ظالم دا بچہ کانڈ مگرا کیا دے حسین کہندے نال گلا کرینے، رونا لیا توڑی ذاتی قسمیں، جی میں سید قاتل ڈٹھے میرے مام دھینو سینے تے لکایا، دھی دیوال چوم کے سیدہ دے میں انی پتار مرائی بیٹھا، ایسا پان برباد وچالے، سیدہ دے او آ گیا ہے، او جیندے روب کنوں وہ نہیں ماما بال سنبھالے، سید رونے تے رو کیا دے ظلم کرے سی تین اوف نہیں کرنی، مانا پیو مظلوم دی گالے، سیدہ دے او پتارا، واہ واہ بابا نو کرا میں ہزار ویری آکاں بسم اللہ کرا، مولا توڑیاں دھیاں دے پردے سلامت فرماوے، ذکر دا صدقہ مولا تونو شفا، بسم اللہ کرا شفا عطا فرماوے، رومنا لیا کمینہ دے کیا دے حسین نو کھیلے دھینو صدیئی، میں بچ ویسا سیدہ دے ظالمہ حیا کرے، او کھیلے دھیاں صدیاں نہیں ویندیاں پیا ویندیاں، ظالمہ دے حسین جلدی کر دھینو خیمے بھیج، مٹی تے بے کے رومنا لے سادہ تو مومنی، سید رو کیا دے اما فضا منت لا، میری سکینہ نو چاہ خیمے لے وانج، اور رونا لیا زدارہ پنج قدم تے میری زین گئیے، کمینے کھبات میرے مام دیاں زلفنج پائے، ظالم دے بچہ تماچا مار کیا دے ہون بلا تیرا غازی کن گیا، ظالمہ دے ہون بلا تیرا اکبر کن گیا، رونا لیا جی میں دھی دی نگاہ پہیے، تڑیب کیا دی دادی چھوڑ میرا بابا کلا پہ مرین دے، رونا لیا میری سین پیو دے اتے آ جھڑیے، قاتل آلے پاسے دے کیا دیے، ہاتھ کڑ میرے پیو دیاں ظلفہ چو، باشندہ قوم جفادہ کانڈ خالی وے، اللہ مان اگر آکھو تا سین دی غربت دا وین پڑا، ماتمی عزدارو ظالم ضربہ مرندہ ہی میری سین قاتل دے سامنے نکے نکے ہاتھ بدین، رو کے آدھیے خدا دا خوف کار ظالمہ تیری منتا کریں دی ہائے، آخر تیری کوئی
کوئی دھی ہو سی ہے میں اس مظلوم دی دھیاں رومن آلیا میری سین رونی ہے قاتل آلے پاس وے کیا دیے محمد دا نواسا ہے آئے تیتری جھے دینا دا پیاسا ہے آئے میں کو ایک جا پانی دے میں بابے نو ماتمی ازادارہ ممبر دی قسمیں جڑے ویلے ظالم نے کوئی منت نہیں منی میری سین نے کم کیڑا کیتا ہے ماتمیوں بابے دے گل رکھے قاتل آلے پاسے وے کیا دیے بابے دے با تو دنیا تے آئے میں زندہ رہ کہ کیا کرنا ہے آئے چلا خنجرہ ماتم میں پیو دے گل اپنا رومن آلے آخری وین ممبر دی قسم ماتمیوں چل گئیاں نے تیرا ضربہ دے بعد ماتمیوں میری سین گو دیے قاتل آلے پاسے وے کیا دیے تو اپنا کم تا کر لیا ہے آئے پرے ہٹ جا اے جا چھڑ دے آئے اندے ہاتھ پیر جوڑن لئی میں گبرا کو